ونجے نا مولا سجان تے باکر پانی گھنا وینا پردے دے باروں آ کھڑو وینا رو کے سجادا گھنا جادی میں سجادا میں غریبا اے پانی ای براما موئی نو گسل لے وطنا دو آواز آویا جادی فضا میں باکرا اے پانی ای پترا موئی نو گسل دے ادھے گھنٹے بعد مادمیوں گسل نو جو دیر ہوئی ہے فضا مودے بلین دی ہوئی بے رہی آدھی سجاد امام مسئلہ جزا میاں دی کوئی جا خشک رہ جایا گسل ہوئے دے فرمین دے نہیں جالی پانی ضرور باوڑیا او جڑے جوان بھیڑا دے برا دیاں دے بیگ بیٹھے ہو رو گیا دیا سجا تیری ماما دی قسم منہ تے پانی نہیں باوڑ دے دیا میں پانی دا ارادہ کر دیا میری دیدہ میاں دال ویندہ ہے ہولے ہولے آواز آندھی پانی نہ پا میں تسے دی بیڑا میرا بھرا تسا ماریا غسل مکمل جڑے دیاں دے بیگ بیٹھے عورت کفن شوت واجبے ساڑھے معاشرے دا دستور ہے کوئی مستور مر جاوے کفن بیگنے دینا غسل دو بعد مادمیوں فضا سجاد بہر بدایا رو رو کے بیٹھیا دیا سجادہ غسل دے چھوڑائے کفن دیا ممبر دیوار دی قسم جی میں پٹی پرانی آواز سجاد کی تی کھڑے آئے نا روندہ بھی آیا پتر حسین دا بابی لہندہ آیا رو رو کے بیٹھا دیم میں غریبا آج مدینہ ہو گیا آج چاچا غازی ہو گیا اوکے دبا میں سوکے غسل مکمل کفن مکمل میاد نو چاون واسطے مادمیوں چار مردان دی ضرورت ہوندی ہے پہلا پاوا سجاد مونڈے تے رکھے دوجا پائی کر جایا اس واسطے شیعہ روندے ودینا پچھلا چاون والا مرد کوئی نہیں فضا جایا رو گیا دیوئیو ارمان آج غازی بھرا ہو گیا اللہ گوائے جوانوں سجاد فرمین دے نمائی دے وارث دبوئے نمائی حقلا مرے دا اچھے جٹ بیٹے پتر حسین دا چڑھے منہ پھر گئے امام دا کربلا لے پاسے رو گیا دن بابا حسین اکبر برا کن گیا جے سارا نو بچائے میری ماں جنگلہ چرول کے مار گئی آواز کربلا زینب دے برا کروٹ بدلیے کمدہ آیا زخمی آدھو حسین دا اکبر دے سینے دے آیا تے رو رو کے بیا دینا اٹھی چھوڑ مزار ہون شام جو لائے میرے نانے دی تصویر ماں مر گئی ہے ویچ جنگلان دے لیلہ دا بدار منیر کھڑا ہگلانے دیا جوانا میت قبرستان آئے سجاد فرمین ڈالی میں غریبا آدیا رات روگ میں قبر چلان دیا ماد میت میں گرے جوانا دائی رادہ کی تے قبر چلاما چار ہاتھ بائرائینا ہولے ہولے آواز آندھئے میت آمن رہے میں حسین آگیا وقت آواز آئیے میں اکبر آگیا جوان آدمیوں درد ماری دے کفن دے باندت روٹ گئے رو گیا دیا سجاد نہ کولو پوچھا